امین عابد صاحب ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني فسبحان الله وما أنا من المشركين۔ دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کرے اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکا ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ جدو بھی کوئی شخص کتے مہمان بن کے جاندہ ہے، او دے جان دا کوئی نہ کوئی مقصد، کوئی نہ کوئی ٹارگٹ، کوئی نہ کوئی مشن ضرور ہوتا ہے۔ اور جنہ دے کول او مہمان جاندہ ہے، او میزبان اگرچہ کو دی آمد دی بڑی خوشی کر دینے، لیکن عقل مند اور دانا میزبان اپنے مہمان یہ بھی پوچھتے ہیں کہ تسی کس مقصد لئی تشریف لے کے آئے۔ جدو مہمان انہوں نے اپنی آمد دا مقصد بیان کردہ ہے، عقل مند اور دانا میزبان پھر جلد از جلد اپنے مہمان دی آمد دے مقصد کو حل کرن دی کوشش کرتے ہیں۔ ہن باپ جو اپنے بیٹے کو پرونا بن کے جائے تے بیٹے نو خوشیاں چڑھ جائیں، اگر بتیاں باڑے، لائٹاں لائے، خوشبوئاں دا چھڑکاؤ کرے، تے ابا جی کہن پتر میں تیرے کو اس واسطے آیا میں نے روپیہ 1 لاکھ چاہیے، تے او اگوں کہے ابا جی کھلو جو اجے میں خوشیاں منا لین دے، اجے میں ویلا کوئی نہیں، خوشیاں لو فرصت لبے گی تے پھر ہی تواڈے آن دے مقصد تے غور کریں گے، ایک واری ذرا مینوں نہ خوش ہو لین دے۔ ابا جی آن دا مقصد بیان کر دے تھک جاندے نے، یہ خوشیاں منادا نہیں تھکدا۔ تے ایک دوجا پتر ہے، ابا جی گئے نے خدمت دے اندر پانی روٹی پیش کیتا ہے، کیویں آئے ابا جی؟ 1 لاکھ روپیہ چاہیے ہے، انہیں چٹ نہیں لایا، 1 لاکھ روپیہ تلی تے رکھ دیتا ہے۔ دسو گا بڑا ابا جی ایس پتر تے خوش ہون گے یا دوجے تے خوش ہون گے؟ ظاہر باپ اس بیٹے تے خوش ہوئے گا جنہیں باپ دی آمد دے مقصد نو حل کر دیتا ہے، تے جنوں اجے ویل ہی نہیں
لائٹاں تو تے خوشیاں تو گل سمجھ رہے کہ نہیں سمجھ رہے نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لائے اللہ کریم نے آپ کو رسول بنا کر انسانوں کی طرف مبعوث کیا بھئی آپ دی آمد دا بھی کوئی نہ کوئی مقصد کوئی نہ کوئی ٹارگٹ کوئی نہ کوئی مشن تے ہے نا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور آپ نے اپنی آمد کا مقصد کھول کے سانو بیان کیا آپ کی آمد دے مشن کی نے مقاصد کی نے انہاں بچوں چند ایک مقاصد تھوڑی جی وقت واسطے تواڈے سامنے ذکر کرن دا ارادہ ہے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نے خود تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گردزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا قل هذه سبیلی ادعو الاللہ علی بصیرۃ انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دو ہادی سبیلی ہے میرا رستہ ہے بعد مفسرین نے ہادی سبیلی دا معنی منہج بھی کیتا ہے مسلک بھی کیتا ہے ہادی سبیلی اے میرا منہج ہے ہادی سبیلی اے میرا مسلک کیڑا ادعو الاللہ میں لوگانو اللہ وال بلا رہا ہوں میں لوگانو اللہ پاک دے در تے لے کر کے جا رہا ہوں اگر کوئی شخص میرے پیغمبر دے کوڑا آمدہ ہے آگ کرد ہے محبوب میرے کوڑا اولاد کوئی نہیں نبی پاک نہیں فرما دے میں تینوں اولاد دے دے ماں تیاں چاہیدیاں نے کہ پتر چاہیدے نے میں تینوں دے ماں نانا جڑا بھی میرے پیغمبر دے کوڑا اولاد دا شکوہ لے کے آیا ہے میرے پیغمبر نے گونوں کی فرمایا ادعو الاللہ میں تینوں اللہ دے درد لے کر کے جاواں کیونکہ اولادہ میں نہیں دیندا اولادہ دین والا کون ہے اللہ اولادہ دین والا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر اللہ اللہ میں قربان جاواں ایدہ ترجمہ سادہ جہد کر لئیے تھنگا دے بے پت دے بے اس دی رضا کچھ بھی نہ دے بے انہوں کون پوچھ دا او تیاں دے بے پت دے بے اس دی رضا کچھ بھی نہ دے بے انہوں کون پوچھ دا قرآن واقعات دس کھول کھولنے سارے اختیار میرے اللہ کھولنے آج بندے ہاتھو رب ولو ناتا توڑے
جن تیرا ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اللہ میں قربان جاواں اگر میرے پیغمبر دے کول آ کے کسے نے ذکر کسے نے رزق دی کمی دا شکوہ کیتا ہے تے میرے پیغمبر نے یہ نہیں آکھیا میں تیریاں چوڑیاں پر دیواں میں تینوں مالا مال کر دیواں نا بلکہ میری نبی نے آکھیا ہے ادعو الاللہ علی بصیرۃ میں تینوں اللہ پاک دے در تے لے کر کے جاواں کیونکہ رزق دینا میرے اختیار اندر نہیں روزیاں دین والا کون ہے اللہ رزقیاں دین والا فرمایا کلا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اگر میرے پیغمبر دے کول آ کے کسی نے عزت دا سوال کیتا ہے اے نہیں فرمایا میں تینوں عزتاں دا کر دیواں نا بلکہ میرے پیغمبر نے فرمایا ہے ادعو الاللہ علی بصیرۃ میں تینوں اللہ پاک دے در تے لے کر کے جاواں کیونکہ عزت و ذلت دا مالک میں نہیں بلکہ عزت و ذلت دا مالک کون ہے اللہ مالک ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير اللہ اللہ عزت و ذلت دین والا کون ہے اللہ اللہ محبت دا ترانج بولیے تاکہ تواڈی نیند لت جائے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وتعز من تشاء وتذل من تشاء اللہ کے حضور یہ ہوتا بند کمروں میں فیصلے نہیں ہوتے اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وتعز من تشاء وتذل من تشاء گر تم جان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وتعز من تشاء وتذل من تشاء اللہ اللہ میں قربان جاواں میری گھر تو سادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني فسبحان الله وما أنا من المشركين قرآن کی سایہ مبارکہ سے ہمیں پتہ چلا نبی پاک دا مشن ہے لوکاں نو اللہ وال بڑھانا اے میرے نبی دا مشن ہے اور اس مشن کی مزید وضاحت کرتی ہے قرآن کریم کی دوسری آیت جو میں آپ کے سامنے پڑھنے لگا اللہ اللہ توجہ میری گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی ماشاءاللہ نیند بھی آ رہی کہ نہیں آ رہی کچھ کر کے ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے کنوں کنوں نیند آ رہی بڑی اللہ میں پیار کیتا ہے اللہ اللہ توجہ کرنا بدراب تیزی وقار غور کر دے جانا دراؤ دوسرا مقام اللہ دے قرآن داؤ فرمایا یا
ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اللہ میں قربان داما، ہر میں محبوب پیغمبر ہم نے آپ کو بھیجا شاہد بنا کر، نذیر بنا کر، مبشر بنا کر، آگے فرمایا وداعیا الی اللہ، اسی تانوں دائی اللہ بنا کے بھیجا ہے۔ کی مانا لوگاں نو اللہ وال بلان والا بنا کے بھیجا ہے۔ میرے پیغمبر دا مشن ہے، میرے پیغمبر دی بے شک دا مقصد ہے، میرے پیغمبر دا ہدف ہے، میرے پیغمبر دا ٹارگٹ ہے، لوگاں نو اللہ وال بلانا۔ اور میرے نبی نے اپنے اس مشن وچ کدی کمی نہیں کی تھی۔ بازاراں دے اندر لوگاں نو اللہ وال بلایا ہے، گلیاں محلیاں دے اندر لوگاں نو اللہ وال بلایا ہے۔ یہودیاں دے عبادت گدیاں دے وچ جا کے میرے پیغمبر نے لوگاں نو اللہ وال بلایا ہے۔ زمانہ جاہلیت دے میلیاں وچ جا کے میرے پیغمبر نے لوگاں نو اللہ وال بلایا ہے۔ لوگ پتھر مارتے رہے، میرے پیغمبر اللہ وال بلاندے رہے، لوگ تانے دیندے رہے، میرے پیغمبر لوگاں نو اللہ وال بلاندے رہے، لوگ گالیاں کڈدے رہے، میرے پیغمبر لوگاں نو اللہ وال بلاندے رہے۔ پتھر مارن والیاں سائیاں جے تو میرے نیڑے آویں، میں ایسا تینوں گل نہ لاواں تو سیدھا ہی جنت جاویں۔ ادعو الی اللہ، لوگاں نو اللہ وال بلایا میرے پیغمبر نے۔ جب صلح حدیبیہ ہو گئی، جنگوں کے خطرے کم پڑ گئے، نبی پاک علیہ السلام نے دعوت و تبلیغ دا دائرہ وسیع کر دیا ہویا۔ میرے پیغمبر نے فرمایا میرا ارادہ ہے وے دعوت و تبلیغ عرب تو پار دے ملکاں وچ بھی جانی چاہیے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں مختلف بادشاہاں وال خط لکھاں گا، انہاں خطاں دے ذریعے لوگاں نو اللہ پاک دے دین دی دعوت دیواں گا۔ آکھیا گیا محبوبہ جو بیرون ملک کے بادشاہ لوگ ہیں وہ بغیر مہر کے خط نہیں پڑھتے، لہذا میرے پیغمبر نے ایک مہر تیار کروائی جدی اوپر نے پاسے لکھے آئے اللہ، درمیان اندر لکھے آئے رسول، سب تو انتے لکھے آئے محمد رسول اللہ۔ یہ مہر دی مہر ہے، انگوٹھی دی انگوٹھی ہے۔ حضرات دی وقار پہلا خط میرے پیغمبر نے شاعر روم وال بھیجا۔ حضرت دہیہ قلبی رضی اللہ تعالی خط لے کر کے پہنچے، ہنج کر کے جناب شاعر روم نے جنو جناب ہرقل کیا جامدہ دا نام ہے، انہیں میرے پیغمبر دا خط دا بڑا ادب کیتا، بڑی تکریم تے تعظیم تے بڑی آنر دیتی میرے پیغمبر دے خط نو اور آپ دے قاصد نو۔ نال کہنے لگا ہے اے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا انہاں دے نزدیک نسب دے اعتبار نال لبو بندہ کیڑا ہے جڑا میرے علاقے وچ آیا ہوے، انہاں نے جڑا بندہ لب کے لے کے آندا جڑا نسب دے اعتبار نال میرے پیغمبر دے سب تو زیادہ قریب سی، بھلا کیڑا بندہ؟ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ۔ آج لوگ نسب میں باتیں کرتے ہیں، بنو امیہ ایسے تھے، بنو امیہ ایسے تھے، ابو سفیان نے یہ کر دیا۔ ان کو یہ سوچنا چاہیے یہ سب سے قریب نسب ہے میرے پیغمبر کے، پانچویں پشت پر حضرت ابو سفیان اور نبی پاک علیہ السلام کا نسب نامہ ایک ہو جاتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار۔ بادشاہ شاعرون نے حضرت ابو سفیان کو میرے پیغمبر دے متعلق کئی گلاں پوچھیاں، ساریاں گلاں دے جواب حضرت ابو سفیان نے ٹھیک ٹھیک دیتے۔ ساریاں گلاں سن کے تے بعد اندر کی کہندا ہے لو کنت عنده لغسلت قدما۔ دعوت و تبلیغ کی برکت دیکھیے، میرے پیغمبر کے خط کا اثر دیکھیے۔ لو کنت عنده لغسلت قدما،
کہندا ہے اگر میں کتے مدینے ہوندا میں کملی والے دے پیر دھو لیندا میں کملی والے دے قدم مبارک دھو لیندا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار دوسرا جملہ بولدا ہے کہندا ہے اگر ابو سفیان نال کیتیاں ساریاں گلاں سچیاں نے تے جس تخت تے اج میں بیٹھا واں آن قریب اس تخت تے بھی حکومت ہوئے گی تے محمد رسول اللہ دی ہوئے گی اللہ اللہ میں قربان جاواں یہ ہے میرے پیغمبر کے خط کی برکت دوسرا خط میرے پیغمبر نے شاہ ایران وال بھیجیا حضرت دی وقار حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالی خط لے کر کے شاہ ایران کول پہنچے اس بدبخت نے میرے پیغمبر دا خط پڑھیا تے پڑھ کے ٹکڑے ٹکڑے کر دیتا میرے نبی تک پیغام پہنچیا محبوبہ تہاڈا خط ٹکڑے ٹکڑے کر دیتا گیا ہے فرمایا اللہ پاک ان قریب نو بھی ٹکڑے ٹکڑے کر دے گا حضرات دی وقار پھر جلد وقت آیا اے دے پتر نہیں اینو قتل کر دیتا اے دی حکومت دا تختہ پاش پاش ہو گیا میرے پیغمبر دی تبلیغ تے دعوت دے خط نو پھاڑن دا نتیجہ میرے پیغمبر نے تیسرا خط حضرت حاتب بن نبی بلتعہ رضی اللہ تعالیٰ کے ہاتھ میرے پیغمبر نے شاہ مصر کی طرف بھیجا جسے مقوقس کہا جاتا ہے نبی پاک علیہ السلام دا خط پہنچیا انہیں میرے پیغمبر دے خط دی بڑی تعظیم کی تھی بڑی عزت دی تھی میرے پیغمبر دے قاصد رو نار ہے مسلمان تے نہیں ہویا لیکن انہیں مصر دے وچ ایک لونڈی نبی پاک علیہ السلام بات دے بطارے تو فروانہ کی تھی سیدہ ماریا کبتی خاندان وچوں فرعون دے خاندان وچوں نبی پاک علیہ السلام نے نکاح پڑھ لیا حضرت ماریا کبتیہ دے بدن وچوں ایک بچہ بھی ہویا جدا نام حضرت ابراہیم رضی اللہ تعالی جو بچپن دے اندر فوت ہو گئے حضرت دی وقار چوتھا خاتم نبی پاک علیہ السلام نے حضرت عمر بن امیہ دے ہاتھ شاہ حبشہ والے بھیجیا نجاشی بادشاہ والے میرے پیغمبر نے خط بھیجیا میرے پیغمبر دا خط پڑھ کے وہ مسلمان ہو گیا ایمان لے کر کے آیا حبیبہ دا نکاح پڑھا کے انہیں خط لکھ کے میرے پیغمبر کی طرف روانہ کیتا محبوبہ میں نکاح پڑھا دیتا حبیبہ دا قبول فرمایا جائے میرے پیغمبر نے قبول فرمایا چند دن گزرے نے جبریل امین خبر لے کے آیا محبوبہ نجاشی فوت ہو گیا ہے میرے پیغمبر فرماتے ہیں صحابہ کی طرح بنا لو غیبانہ نماز جنازہ پڑھنا ہے نجاشی بادشاہ دا غیبانہ نماز جنازہ میرے پیغمبر نے پڑھایا حضرات عزیز وقار اے ہے میرے پیغمبر دا مشن جس مشن دی تکمیل وقت میرے پیغمبر نے خطوط دا بھی سہارا لینا پیات لے کر کے پیغام بھیجیا ہے لہذا ان خطوط کے ذریعے اگر میں یہ بات کہوں تو میری بات غلط نہیں ہوگی آج بھی ہمارے ملک کے حکمرانوں پر یہ ذمہ داری عائد ہوتی ہے ایک مسلمان حکمران ہونے کے ناطے انہیں چاہیے کہ وہ ہمارے قریب جو ممالک ہیں جو غیر مسلم ممالک ہیں وہاں کے حاکموں کو پیغام توحید بھیجیں وہاں کے حاکموں کو اللہ کی توحید کا پیغام پیش کرے ان کو اللہ کی طرف بلائیں ان کو دعوت دیں ادعو اللہ کے تحت اگر وہ واقعتاً صحیح معنوں میں مسلمان اور موحد ہیں تو ان پر یہ ذمہ داری عائد ہوتی ہے کہ وہ قریب کے غیر مسلم حکمرانوں کو اللہ کی طرف بلائیں اللہ پر کرے کون اللہ توفیق عطا فرما دے حضرات دی وقار توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام نے اپنے مشن نو کمپلیٹ کیتا پورا کیتا حتیٰ کہ حجۃ الوداع دا موقع 1.25 لاکھ صحابہ میرے پیغمبر دے سامنے کھڑے نے اونٹنی دے اوتے اللہ دے پیغمبر سوار نے میرے پیغمبر خطاب فرما دے پے نے اے بھی تے اللہ دے نبی دا معجزہ ہے نا اج میں تقریر کردا پیا میں بڑا کر لواں تے پچھلے بندیاں نو آواز نہیں پہنچ رہی اے میرے نبی دا معجزہ ہے میرے پیغمبر خطاب پہ فرماندے نہیں تے آواز 1.25 لاکھ صحابہ تک جا رہی ہے ہر صحابی تک میرے پیغمبر دی آواز پہنچ رہی میرے پیغمبر نے صحابہ نے فرمایا اے میرے صحابہ بتاؤ میں نے دین تم پر تک پہنچانے کا اپنا حق ادا کیا کہ نہیں کیا اگو صحابہ نے جواب اندر کیا بلا بلغتا
अद्दैता व नसहता, महबूबा तुसी दीन पहुंचा भी दिता, ओदी ड्यूटी अदा भी कर दी ते हक भी अदा कर दिता। इधर मेरा देखना, मेरे पैगंबर ने अपनी है उंगली इंज आसमान वाल उठाई, नाले फरमाया अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद। तीन दफा मेरे पैगंबर ने जुमला बोलिया, इसी वजह करके इस उंगली नूं शहादत वाली उंगली किया जाता है, इसीलिए इसका नाम शहादत वाली उंगली पड़ गया। मेरे पैगंबर ने जुमू करके फरमाया अल्लाहुम्मा शहद, अल्लाह गवाह हो जा मैं तेरा दीन पहुंचा के ते अपना मिशन नूं कंप्लीट कर दिता है। हज़रत दी वकार नबी पाक अलैहिस्सलाम दुनिया तो तशरीफ ले गए, हुण साडी ड्यूटी की है, मेरा ते तुहाडा मिशन की है। हज़रत दी वकार इस आयत दे अगले जुमले विच साडा मिशन लिखिया है, फरमाया अदू इल्लल्लाहि अला बसीरतिन, अगे पढ़ो आना व मन तबानी, आना व मन तबानी, आना व मन तबानी, मैं भी लोगों को अल्लाह की तरफ बुलाता हूँ, व मन तबानी, और जो मेरे पैरोकार हैं वो भी लोगों को अल्लाह की तरफ बुलाते हैं। लिहाजा हुण लोकां नूं अल्लाह वल गुलाम दी ड्यूटी साडी है, हुण लोकां नूं तौहीद वल गुलाम दी ड्यूटी साडी है, हुण लोकां नूं शिरक तो बचाव दी ड्यूटी साडी है, हुण लोकां नूं सुन्नत रसूल दसन दी ड्यूटी साडी है। हज़रत दी वकार मैं अपने घेरे बाप ते नजर पावां, मैं नबी पाक दे इस मिशन नूं याद रखिया कि नहीं रखिया। मैं आज दी गुफ्तगू दी वसादत के जरिए मरकजी जमीयत अहले हदीस के स्टेज की वसादत के जरिए अपने उन भाइयों तक पैगाम पहुंचाना चाहता हूँ जिन्हें पताल सजाने से फुर्सत मिले, जिन्हें झंडियां लगाने से फुर्सत मिले। मैं हाथ बांध कर उनकी खिदमत में गुजारिश करो, जे जश्न तो थोड़े जे वेले हो गए हो, आओ तुहानू मिशन भी दसीए। जे तुहाडा थोड़ा जिहा झंडियां तो टाइम लग जावे, तुहानू ये भी दसीए कि नबी पाक दा मिशन की है, अल्लाह वाल लोकां नू बुलाना, तौहीद दी दावत देना है मेरे पैगंबर दा मिशन है। ये कोई आम मिशन नहीं, ये बड़ा अजीम मिशन है, एडा बड़ा मिशन है। सहीह बुखारी में आंदा है, मेरी और तुसां दे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बैठे ने, सहाबा भी बैठे ने, किताब इल्म दी रिवायत है। एक जगह जब बंदा आया ऊँटनी ते सवार होके, ओने ओ परा ऊँटनी बंद दी है ते इंज मजमे नु चक्कर लाया, पहले इधरों इंज गया, फिर इंज गया, फिर ओ परा होके पुछदा है अय्युकुम मुहम्मदुर रसूलुल्लाह, तुम में से मोहम्मद किसका नाम है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते सहाबा कहंदे ने कोई आने वालिया साडे सारियां विचों वेख खा सब तो सोहना केड़ा है, ऐ साडे सारियां विच नजर मार हां भला सोहना सब तो केड़ा है, गोरा सब तो केड़ा है, चिट्टा ते खूबसूरत केड़ा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावा, ओने फिर इंज करके मजमे दे बंदे अपने नजर दौड़ाई ते मेरे पैगंबर दे कोल खड़ा के कहंदा है जे गल हुस्न से मुकदी है ते ऐदे तो वध के सोहना ही कोई नहीं, ऐदे तो सोना सोना मेरा पैगंबर। अल्लाह दे के जमाल आका सारे जग तो हुसैन बना छड़िया, अल्लाह दे के जमाल हुण तुसीं जाग गए हो, जदों मेरी तकरीर अद्धी हो गई उदों तुसीं जाग पे हो हैं, चलो कोई गल नहीं आपां अद्धी होर वधा देने हैं। अल्लाह दे के जमाल आका सारे जग तो हुसैन बना छड़िया, जामा सदके सदके जामा सदके मैं हुस्न आका तो जिस शम्स कमर शर्मा छड़िया, और जिहड़ियां बुल्लियां ने मेरी जनाब दियां, और जिवें पत्तियां ने सुरख गुलाब दियां, पत्तियां ने मैं रोटी नहीं खाधी इथों। अल्लाह अल्लाह मैं क्या करना, लोकां दा गला खीरा नाल चलदा है, हलवे नाल चलदा है, साडा गला रब दी फजल नाल चलदा है। अल्लाह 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 अल्लाह, और जिहड़ियां बुल्लियां ने मेरी जनाब दियां, और जिवें पत्तियां ने सुरख गुलाब दियां, और जिवें
پتیاں نے سرخ گلاب دیاں سونے بلیاں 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 سونے بلیاں بولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا نعرہ تکبیر ہاتھ کھڑا کر کے شاندار خطاب جاری ہے ہاتھ کھڑے کر کے نعرہ تکبیر تاجدار ختم نبوت حسن مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ نفت مصطفیٰ بلبل قرآن کاری بنیامین آبا صاحب توجہ کرنا بندہ پکا بٹ لگدا جے اللہ پاک سے دے ہیں پٹالا گوانڈی جگوانڈ چلو پھر کو ہے تو صحیح نا اللہ پاک سے دے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر جب گل سونیاں تے مکدی ہے نا تے اے جڑے بیٹھے نے نا مینوں تے تواڈے سارے وچ سونے پہ لگدے نے چٹے پہ لگدے نے جو کہن لگے صحابہ تو صحیح پہنچے ہیں یہی اللہ کے پیغمبر ہیں نبی پاک علیہ السلام دے سامنے بیٹھ گیا ہے عرض کردا محبوب میں دیہاتی تے پینڈو جیا بندہ ماں مینوں بہتا طریقہ نہیں ہوندا گل بات کرن دا اگر گل کرنا در میرے کولوں کوئی بے ادبی ہو جائے کوئی گستاخی تے معاف کریا جائے میرے آقا فرماتے نے سل بدا لگا پوچھ کیا پوچھنا چاہتے ہو اللہ اللہ عرض کردا محبوبہ اے گل دسو بھلا تسی واقعی اللہ دے نبی ہو پر میں جی میں اللہ دا نبی ہاں اگوں کہندا اس گل تے قسم چک سکدے ہو قسم چک کے کہہ سکدے ہو کہ میں اللہ دا نبی ہاں میں اپنے محبوب دے جگرے تو صدقے جاواں میں اپنے پیغمبر دے تحمل تو صدقے جاواں ساڈا تے پارا منٹ چاہی ہو جاندا ہے اسی تیاں وی کاوڑ تے چڑھ جانے ہاں اے جویں شرلی دے نیڑے ماڑی جی تیلی کرو تے بس اگ لگن دی دیر ہے لیکن میرے پیغمبر تحمل والے مزاج والے میرے پیغمبر نے ہلکا جا تبسم فرمایا اللہ دی قسم میں اللہ دا نبی ہوں تے نال فرمایا ہن تیری سہولت واسطے ہن جیڑی بھی گل کرے گا او دا جواب تینوں قسم نال ہی دیاں گا تاکہ تیری ٹینشن مکی رہے اللہ اللہ پھر کی کہندا ہے آپ کس چیز کا حکم دیتے ہیں فرمایا اللہ کی قسم میں 5 نمازوں کا حکم دیتا ہوں پھر فرمایا میں زکات دین کا حکم دے رہا ہوں پھر فرمایا میں حج کا حکم دیتا ہوں میں رمضان المبارک کے روزوں کا حکم دیتا ہوں میرے پیغمبر نے اسلام کا پورا ماٹو سمجھا دیتا ہوں اٹھ کے کھڑا ہو گیا ہے سنیا جے توجہ کریا جے اور خصوصاً اسٹیج پر بیٹھے علماء میری بات کی طرف توجہ کریں علماء کرام دور دور دے سفر کرنے پیندے نے ممبرات تے کھلو کے تقریراں کرنیاں پیندیاں نے بعد وچ لوکاں دیاں گلاں وی سننیاں پیندیاں نے ٹینشن نہ لیا کرو گھبرایا نہ کرو اے ویکھو دائی دی کنی عظمت ہے اے ویکھو واعظ دی کنی عظمت ہے اللہ کا دین پھیلانے والے کی عظمت کتنی بلند ہے انجر کر کے کھڑا ہو گیا عرض کردا محبوبہ ہن میں اپنی جماعت تے اپنے قبیلے والے جا رہا ہاں اے دا نام زمام بن صالبہ اے کیڑے قبیلے نال تعلق رکھدا ہے اے بنو سعد قبیلے نال تعلق رکھدا ہے یعنی سیدہ حلیمہ سعدیہ دے قبیلے نال تعلق رکھدا ہے محبوب میں ہن جاواں گا اپنی برادری دے لوگاں نوں جا کے واز کراں گا اپنے قبیلے دے لوگاں نوں دین دساں گا یعنی میرے پیغمبر دے کولوں سن کے دائی بن کے اٹھیا ہے واعظ بن کے اٹھیا ہے اپنی قبیلے دے لوگاں نوں اللہ دا دین دسن واسطے میرے پیغمبر کول اجازت لے کے اٹھیا ہے انج ٹریا جا رہا ہے نبی پاک دے جاندے دی کنڈ نوں تک دے نے ناڑے ایک جملہ اور بھی سن لو ایک جملہ اور بھی بولیا کہندا لا ازید ولا ھذا ولا نقص محبوبہ جو کچھ آپ نے مجھے بتا دیا اس میں کمی بھی نہیں کروں گا اس میں اضافہ بھی نہیں کروں گا آئی تے میرا منہج ہے آئی تے میرا دین ہے آئی تے میری شریعت ہے ایسے واسطے تے لوگ کی گلاں کر دے رہے ہم 2 سے 3 نہیں کر سکتے ہم 3 سے 4 نہیں کر سکتے جتنے سونا کھڑا کر کے گیا ہے اسی زیر زبر دا بھی فرق پانا گوارا نہیں کر دے لا ازید ولا ھذا ولا انقص ایک گل کہہ کے تر پیا ہے ایک تریا جا رہا تے نبی پاک فرماندے نے او میرے صحابہ اگر تو
ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਨੇ ਜਨਤੀ ਬੰਦਾ ਵੇਖਣਾ ਹੈ, ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖ ਲਓ ਟੁਰਦਾ ਫਿਰਦਾ ਰੱਬ ਦੀ ਜन्नत ਦਾ ਚੌਧਰੀ ਬਣ ਗਿਆ ਹੈ। ਇਹਨੇ ਕੁਝ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ नहीं, अजे नमाज नहीं पढ़ी, जाके पढ़ेगा। रोजा रखिया कोई नहीं, जाके रखेगा। अजे कोई नेकी दा काम नहीं कीता, सिर्फ दो काम कीते ने। एक अल्लाह दे पैगंबर ते ईमान लेके आया है, एक अपने आप नू दाई ज़ाहिर कीता है, अपने आप नू बादो तबलीग वाला ज़ाहिर कीता है। ये दो अमल की बुनियाद पर मेरे पैगंबर ने फरमाया जन्नती जा रहा है। अल्लाह तेरी वकार की डब। और एक दूसरी रिवायत है, वो एक दूसरी किताब में आती है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम को उठ के गया है, सवारी ते पैन लगा है, एक सवारी दा पैर एक बेले विच गया है, थल्ले गिड़िया है, गिरदे नाल दा मनका टुट गया, जान निकल गई है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं दस्सिया गया, महबूबा नवा नवेला परौणा, नवा नवेला मुसलमान, नवा नवेला बंदा, नवा नवेला मेहमान फौत हो गया है, दुनिया तो चला गया है। ओए बाए देते खतीबो, लंबे लंबे सफर करके थक जाने हैं, लोगों के ताने ते मेहने सुन के दिल परेशान हो जाता है। लेकिन जब हदीस पढ़ी दी यकीन जानो थकावटां सारियां लथ जांदियां ने। मेरे पैगंबर नूं दसिया गया, मेरे पैगंबर अगे बड़े ने, आका अलैहिस्सलाम ने दा सर झुक के ते अपनी गोदी विच रखिया है। वाह खतीबा तेरी अजमत तो सदके जावा, वाह मेहमाना तेरी अजमत तो सदके जावा, तेरा मुकाम किड्डा ऊंचा है, तेरा मर्तबा किड्डा ऊंचा है, और तेरे सर तो सदके जावा, तू झुक के नबी पाक ने तेरा सर अपनी गोदी में रखा है। और एक रवायत में आता है, अल्लाह के नबी ने उसके होंठों का बोसा दिया, नबी पाक ने होंठों का बोसा दिया। सहाबा अर्ज करते ने, महबूबा होंठों का बोसा क्यों पे देंदे रे? फरमाया मैनू वेखदा पिया माए मूंह नाल जन्नत दे मेवे पिया खांदा है, जन्नत दे फल पिया खांदा है। अदऊ इल्लल्लाहि अला बसीरतिन, अदऊ इल्लल्लाहि अला, लगे रहो अल्लाह के दीन की दावत के लिए। सुबह से अपना मिशन बनाओ कि हमने हर मुशरिक को अल्लाह की तौहीद की दावत देनी है, हर कब्र परस्त को अल्लाह की तौहीद की तरफ लेकर आना है। वजरा गड्डियां दे पैर चुमे, वजरा पैरां दे जनाब जड़ा जड़ा पीरां दे पैर चुमे, वजरा जगह जगह ते सजदा करदा फिरे। आज जहां से ये मिशन लेकर जाओ कि कल से इंशाअल्लाह हमने हर मुशरिक को अल्लाह की तौहीद का पैगाम देना है। कहो इंशाअल्लाह कल तो रब दी तौहीद दा पैगाम देना, पर आ भी तरीका नहीं ठीक। तौहीद सुनानी है केड़ी? छौटे ला दो, मोछे पा दो, फट्टे चुक दो, हैं? ऐसे किसी खतीब नूं कहिए ना भी तुहाडा मौजू तौहीद है, तुसीं तौहीद बयान करनी, वो गड्डी चों लत्त ते बावां चढ़ाने वाला। अज कहीं बावां टुंडदा भी, अज मैं ना अज वट कट देने ने, आज मैं फट्टे चुक देने ने, आज मैं छौटे ला। ये कौन सी तौहीद है भाई? किताब सुन्नत से हमें ये तो मिलता है कि तौहीद की खातिर सहाबा और अहले बैत ने और अल्लाह के रसूल ने मारे खाई हैं। कितनी पढ़िया भी तौहीद भी सुनाई है, तो नाल डांगा सोटी भी चलाए, ये मैंने कहीं नहीं पढ़ा। तौहीद सुनानी है प्यार नाल। तो जेड़ा कबर ते झुकदा है, जेड़ा अल्लाह दी पूजा करदा है, जेड़ा घोड़े दी पूजा करदा है, जेड़ा रब नूं छड़ के हजरां ते शजरां ते आड़ इस दर ते उस दर ते दर बदर फिरदा नहीं। जे तौहीद सुनाओ किवें? जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया, तू गैरां कोलों क्यों मंगना है? नारे तकबीर, मसले के हक, मसले के अहले हदीस, हाजत रवा मुश्किल कुशा, हाजत रवा मुश्किल कुशा, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत हजरत मौलाना कारी बिन अमीन आबद साहब। अल्लाह तवज्जो करना जरा हैं सुनाओ। जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया, तो गैरां कोलों क्यों मंगना है? जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया, तो गैरां कोलों क्यों मंगना है? हो अल्लाह दे कुरान समझाया, तो गैरां कोलों क्यों मंगना है? ओ जिवें बंदिया तेरा सर एक है, ए मेरा रहमान दा दर एक है। ये है हमारा मिशन। और जिवें बंदिया तेरा
سارے ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے۔ تیرے سر نبی رب نے بنایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ذمہ، رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے۔ اللہ شارک تو نزدیک دسے او دا جگ تے کوئی نہ شریک دسے، او کفوان احد کہلایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ذمہ، رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے۔ خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرۃ انا ومن اتبعنی سبحان اللہ وما انا من المشرکین۔ کی سمجھو تقریر مک گئی ہے، کی سمجھو تقریر مک گئی ہے، تو میں تو ہون شروع کرنے لگا۔ اللہ اللہ ہے تو شیر پڑھ لیا تو سمجھا بھی ہوں مکو ہے، مکی شکی کوئی نہیں۔ نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، توحید دا نعرہ بجنے ہے گجرانوالہ کھیالی دے باسیوں، ذرا پتہ لگ جائے نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ملبر قرآن کاری بنیامین احمد صاحب۔ اللہ میں قربان جاواں، توجہ کرنا قدرہ، یہ اللہ کے پیغمبر کی بیعت کا پہلا مقصد ہے۔ انہوں لگا دوجہ شروع کرنا ہے، اللہ اللہ توجہ کرنا قدرہ، تیزی وقار نبی پاک علیہ السلام دی بیعت کا دوسرا مقصد کیا ہے؟ میرے نبی کا دوسرا مشن کیا ہے؟ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ایک قرآن کریم میں آیت 3 مقامات پر آئی، سورہ توبہ میں آئی، سورہ فتح میں آئی، سورہ صف میں آئی، تین جگہ تے اللہ پاک نے اینڈ والے لفظاں دی تبدیلی جنہاں قرآن پاک اندر 3 جگہ تے سائد میں بیان کیتا۔ ایک اندر نبی پاک دی بیعت کا ایک مقصد بیان ہوا، کیڑا؟ لیظہرہ علی الدین کلی، میرے پیغمبر اس واسطے آئے تاکہ تمام ادیان باطلاں نو مغلوب کر دیتا جائے، دین غنیف نو اللہ دی زمین تے غالب کر دیتا جائے۔ میرے پیغمبر دنیا تے اللہ دے دین دے غلبے لئی آئے نے، ایتھے کوئی نہیں اونچا ہو سکتا تے کوئی نہیں غالب ہو سکتا، کوئی غالب نہیں آئے گا، نہ امریکہ غالب آئے گا، نہ برطانیہ غالب آئے گا، نہ روس غالب آئے گا، نہ اسرائیل غالب آئے گا، نہ کوئی ٹینک والا، نہ کوئی آبدود والا، نہ بھارت غالب آئے گا۔ اللہ دا فیصلہ رب کی زمین تے یا رب غالب آئے گا یا رب دا رسول غالب آئے گا۔ اللہ اللہ میں قربان جاواں، اس وقت محبت دا ترانہ پڑھیے، تینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، او قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے، توجہ، قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے، قسم پڑھنا پینا ہے، قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے، سارے امام تو امام ساڈا اچا ہے، سارے امام تو امام ساڈا اچا ہے، او دے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں۔ اللہ اللہ میں قربان جاواں، لیظہرہ علی الدین کلہ، اللہ کی زمین پر صرف دین حنیف غالب آئے گا اور کوئی دین غالب نہیں آئے گا۔ پہلے لوگ کا مرضی دے دین بنائے ہو سن، یہودیاں دا مرضی دا دین، عیسائیاں دا مرضی دا دین، مجوسیاں دا مرضی دا دین، مکے دے کافراں دا مرضی دا دین، گھر وچ دھی جم دیے، گھر وچ ٹویا کڈ کے دب دیندا، کیوں؟ دین جو مرضی دا ہویا۔ اللہ تے دی وقار
دو بھیڑاں پسند آ گئیاں کٹھیاں نال بیک وقت نکاح کر لیندا کیوں مرضی دا دین جو ہویا عورت نوں مخصوص ایام آ گئے نے کمرے وچ بند کر دیندا ہے تے انسانیت دے تقاضے نوں ختم کر دیندا ہے گھر دا دین جو ہویا تری چاندی بکری دا گوشت کھان نوں دل کردا ہے مار کے کوئی چیز دلاں تے کٹ دیندا ہے بکری بیچاری تڑپتی رہندی ہے اب لت نوں بروٹ کر کے کھا جاندا ہے مرضی دا دین جو ہویا خانہ کعبہ دے وچ 360 بت رکھے پے نے مرضی دا دین جو ہویا بیت اللہ کی طرف طواف کرنے کے لیے جب مرد آتے عورتیں آتے تو برہنہ ہو جاتے مرد بھی برہنہ عورتیں بھی برہنہ جڑے مرد نے وہ قریش دے مرداں کولوں آ کے کپڑے منگ دے جڑیاں عورتاں نے وہ قریش دی عورتاں کولوں آ کے کپڑے منگ دیاں جنہاں نوں قریش کپڑے دے دیندے وہ کپڑے پہن کے طواف کر دے جنہاں نوں قریش کپڑے نہ دیندے وہ ننگی بیت اللہ دا طواف کیتی جاندے گھر دا دین جو ہویا میرے پیغمبر نے مکہ فتح کیتا یوں اللہ کے پیغمبر خانہ کعبہ کی دہلیز کے پاس کھڑے ہوئے فرمایا سنو لوگو آج تو بعد تواڈے رسم و رواج سارے ختم ہو گئے نے آج تو بعد راج رب دا چلے گا تے رواج محمد الرسول اللہ دا چلے گا سارے مرضی دے دین مٹ گئے ساری مرضی دیاں گلاں مٹ گئیاں میرے نبی دا دین غالب آیا میرے پیغمبر دا مشن بھی کامیاب رہا اور ایک کامیاب مشن چلدا رہا کئی سال تک اللہ دی زمین تے اسلام غالب رہا ادھی دنیا تو زیادہ دنیا تے اسلام دے جھنڈے لہراندے رہے پھر کی بنیا پھر اے بنیا فخلف من بعدی مخلف اضاعوا الصلاۃ پھر نمازاں ضائع کرن والے آ گئے پھر روزے چھڈن والے آ گئے پھر شریعت نو بھلان والے آ گئے پھر ہولی ہولی ساڈا تختہ تھلے چلا گیا اسی مغلوب ہو کر کے رہ گئے اج ساڈیاں حالتیں بن گئیاں نے پورے قرآن وچ سچ بولن والیاں جنیاں آیتاں نے ساریاں آیتاں اسی حفظ کر لیاں نے اپنے بچیاں نو حفظ کروا لیاں نے پر سچ بولنا یہود و نصارا نے شروع کر دیتا ہے پورے قرآن دے وچ جنیاں آیتاں امانتداری دیاں نے ساریاں آیتاں زبانی اسی یاد کیتیاں نے لیکن امانتداری تے عمل تے یورپ کنٹری نے کرنا شروع کر دیتا ہے اور پورے قرآن دے وچ امامداری دیاں جنیاں آیتاں نے ساریاں آیتاں حفظ اسی کر لیاں نے امانتداری تے امامداری تے عمل انہوں نے کرنا شروع کر دیتا ہے اسی قرآن تے غور کر کر کے توحید بنا دے رہے وہ قرآن تے غور کر کر کے جہاد بنا دے رہے وہ قرآن تے غور کر کر کے ٹینک بنا دے رہے وہ قرآن تے غور کر کر کے طرح طرح دیاں ترقیاں کر دے رہے حضرات دی وقار وہ کافر ہو کے وقت دا پابند ہو گیا میں مسلمان ہو کے وقت دی پابندی نہ کر سکیا وہ ہے کافر پر جم خانے وچ وقت تے جاندا ہے وہ ہے کافر پر کلب وچ وقت تے جاندا ہے وہ ہے کافر پر بابت کدے وچ وقت تے جاندا ہے وہ ہے کافر پر کائنات دے لوگوں گردوارے وچ ٹائم نہ جاندا ہے کافر پر اپنے عبادت خانے تے مندر دے وچ وقت نہ جاندا ہے وہ کافر ہو کے وقت دا پابند ہے تے میرے کول اج تک اپنی نمازاں دے ٹائم ہی سیدھے نہیں کیتے گئے ایک دی اذان مکدی ہے دوسرے دی جماعت شروع ہو جاندی ہے دوسرے دی جماعت نہیں مکدی تیجا اذان کہن لگ جاندا ہے ہم سے تو نمازوں کی پابندی نہ ہو سکی وہ کافر ہو کر بکر کے پابند بن گئے حالانکہ قرآن ہمیں یہ دعوت دے رہا تھا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا ہم اللہ کے پیغمبر کے مشن کو بھول گئے ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بتائی ہوئی حدیثوں کو بھول گئے نتیجہ یہ نکلا آج ہم گمراہی کے رستے پر آج ہم گمراہی کے دانے پہ کھڑے ہوئے ہیں آؤ جشن کو چھوڑو مشن کو اپناؤ آؤ جدیوں کو چھوڑو اللہ کے قرآن کو اپناؤ آؤ یہ بازاروں کو چھوڑو مساجد کی زینت بنو بازاروں کو سجانا چھوڑ دو اپنے چہروں کو داڑھیوں سے سجانا شروع کر دو میرے پیغمبر دے دین تے عمل کرنا شروع کر دیو اے جے مشن رسول اللہ دا اے جے مشن ہر نبی دا اے او مشن ہر اس بندے دا جڑا میرے پیغمبر دا پیروکار بن جائے گا خالق کائنات دا قرآن بیان کردا ہے فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی سبحان اللہ وما انا من المشرکین جزاک اللہ شکریہ اللہ پاک جزائے خیر دا فرمائے تمام دوستاں دا شکریہ جڑے قافلے دی صورت دے اندر آئے نے
میں دعا واسطے شیخ القرآن مولانا عبدالشکور شیخ پوری صاحب کو دعوت دیا گا. قاری احمد حسن صادق صاحب انشاءاللہ عمر الرحمان 27 ستمبر دا خطبہ جمعہ انشاءاللہ مکی مسجد بیرون ٹھیاری بائی پاس ٹرک اڈا